امام عباس نو آندا ہے حضور ساڈی گل سنیا جی. آپ رک گئے, وہ سارے بندے ادھر توجہ ہو گئے. ایک نے آکھیا حضور تہاڈا تعارف کی ہے؟ اچھا ہن یار اگلی گل میں بعد چ کراں. آپ بیٹھے نے اولاد فاطمیہ, ایتھوں کسی نو آ کے پوچھن دی لوڑ ہے تہاڈا تعارف کی ہے؟ تسی میرے جملے نو ضائع کر دیتا, سمجھے نہیں تھی میں کی کہہ گیا, تانوں پتہ ہی نہیں لگا میں کی کہہ گیا. اور جتھے ایڈے جو سونے بیٹھے ہون, ایڈے جو سونے بیٹھے ہون تے اوتھے آ کے کسی نے پھر پوچھن دی لوڑ تے نہیں نہ پینی. ایتھے پیر علی حیدر تے پیر امام حیدر شاہ صاحب کہڑے نے, پوچھن دی لوڑ نہیں پینی, چہریاں نے دسنا ہے اے اولاد فاطمیہ بیٹھی. لیکن مدینہ شریف حضرت عباس علی پاک دا پتر ہے, ام البنین دا بیٹا ہے. لوگ کہا کہ جناب دا تعارف کی ہے, انہاں تعارف نہیں سی کرنا, بچ گل ہور سی یار بوتل جناب دا تعارف کی ہے. تو جناب عباس دا جملہ سن کے نا اچھی اچھی پڑھیا جڑا سبحان اللہ. اے سارے بندے کوئی بندہ وچوں روے نا, انج ہاتھ چکنا ہے, پنجا لانا پنج میں بس سبحان اللہ پڑھنا. انہاں کہا جناب دا تعارف کی ہے؟ عباس کو پتہ کیا میں نے, اوے لوگوں میں تیرے زہرا دا نوکر حضرات گرامی. جناب عباس نمدار آپ جناب والا حضرت عباس نمدار نو لوگاں نے پوچھیا جناب دا تعارف کیے؟ اوے سنو اپنے مقدرہ تے ناز کرو. جناب عباس نو پوچھیا تہاڈا تعارف کیے؟ تے جناب عباس پتہ کیا میں نے, او لوگوں سن لو میں تیرے زہرا دا نوکر ہاں, میں آل محمد دا نوکر ہاں, میں تیرے زہرا دا نوکر ہاں. اللہ اکبر کبیرہ. جدو جناب عباس علمدار نے اپنا تعارف کرایا, لوکاں کیا جناب عباس تہاڈا جدوں بھی تعارف کیتا ہے تساں ایہو ہی آکھیا میں تیرے زہرا دا نوکر ہاں, چلو اے دسو تہاڈے بابے دا نام کی ہے؟ جناب عباس نے سن لو میرے بابے دا نام جناب مولا علی ہے, جناب مولا علی ہے. لوکاں کیا جناب جنہ دے تسی غلام حضرت حسنین کریمین انہاں دے بابے دا کی نام ہے؟ جناب عباس نے لوگوں میرا تے میرے مالکاں دا بابا ہے تے جنہ دا نام مولا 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 مولا. پنج تنی سوا لفظ نعرہ ہے تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ, آستانہ عالیہ خواجہ دائم الحضوری قصوری, آستانہ عالیہ دھولر شریف. جے سبحان اللہ پڑھو تو میں کو پڑھا. حضرات توجہ, میری ساری تقریر سادات دی نظر نال ہو رہی ہے. انہاں دی نظر ایتھے جویں پیندی ہے نا پئی, اللہ دی قسم ہے کدلے نظر انہاں دی قیامت والے دن بھی ساڈے تے پے گئی, ساڈا بیڑا پار ہو جائے. او میرے جملے اگلے آ رہے نے, میں ذرا عرض کراں گا حضرت چھولی چ اپنی گزارش رکھاں گا. دو شہزادے بیٹھے ہائے ہائے. جناب عباس نے لوگوں سن لو میرا تے میرے مالکاں دا بابا ایک جنہ دا نام مولا, ہاتھ ایتھے آواز اٹھی, جنہ دا نام مولا, جنہ دا نام مولا علی ہے. اگو لوکاں کیا جناب اپنا تعارف انج کرایا کرو, عباس ابن علی ابن ابو طالب. میں بھی ایمان ابو طالب تے قائل ہاں, جڑا نہیں قائل ساڈے والو جو مرضی پیا کرے, اسی غلام ہیں اس گھر دے, انہاں دے بچیاں دے بھی غلام ہیں, انہاں دے بابے دے دادے دے بھی غلام.
मौलवी एडे एडे मुंह खोले एडे हैं सारे कहते हैं जिथे मेरा नाम का तो चुप कर जाते हैं उन्होंने पता है इन्हें जो आना है तो इन्हें अंदरों दी आना है इसलिए मेरे वाल मुँह नहीं करते मेरा तो मेरे मालिका के बाबा का नाम एक ही बाबा है साडा जिन्हां दा नाम है मौला मैं हौली बोलना सिर्फ तुहाडी आवाज़ सुनने वास्ते मौला आवाज़ इत्थे पिंड ना रहे मौला अली दे रोज़ा नजफ़े अशरफ तक जाए मौला मौला लो मैं वादा करना गोलड़े वाले दा गुलाम आता है मजदूरी कसूरी दे बच्चियां दे कदमां च बैठ के मैं कह रहा जिन्हें मेरे नाल नारा मार लिया फिर अली जाने खुदा जाने क़यामत नूं परेशान नहीं होवेगा आपे ही अपनी दुआ करके बीबी पाक दा वसीला पा देना मैं जनाबे वाला बीबी पाक दी अलकाबात पढ़न लगा उन्हां दी आला औलाद दे कदमां च बैठ ये कोई आम हस्ती नहीं ये जनाबे सैयदा तय्यबा ताहिरा ज़ाहिदा हज़रात चलो इंज कर लवो मैं अलकाब पढ़ी जाना मैं कहना सैयदा तुसां कहना या ज़हरा मैं कहना सैयदा तुसां कहना या ज़हरा पढ़ी जाना मैं कहना तय्यबा तुसां कहना या ज़हरा सैयदा या ज़हरा तय्यबा ताहिरा ज़ाहिदा आबिदा फाज़िला साजिदा आलिमा मौलिमा शाहिदा शाकिरा नजीरा सिद्दीका अतीका हाफिजा कारिया साइमा दूर नजरे मुस्तफा जनाबे हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा कुल्ले कायनात की बेटियां कुल्ले कायनात की माएं कुल्ले कायनात की बहनें या सैयदा ज़हरा तेरे कदमां दी धूड़ तो कुर्बान जनाबे अब्बास ने मेरी मां हो रहे नहीं समझे मैं की कह रही हूं मेरी मां हो रहे पर मेरे मालिका दी मां तुमने जन्नत है मेरी मां हो रहे मेरे मालिका दी मां सैयदा कायनात है मेरी मां हो रहे मेरे मालिका दी मां जन्नती औरतां दी सरदार है मेरी मां हो रहे ते मेरे मालिका दी मां नबियां दे सुल्तान दी थी है मेरी मां हो रहे ते मेरे मालिका दी मां जन्नती जवाना दे सरदारां दी मां मेरी मां हो रहे ते मेरी मालिका दी मां मौला अली दी पहली ज़ौजा मुहतरमा मुकरमा है हज़रात गिरामी तवज्जो दिया जे अल्लामा इकबाल एवी दे थे अपनी गल नहीं की थी नूर चश्मे रहमतल लिल आलमीन आई वहां में अफ़ज़लीनो मुश्किल कुशा शेरे खुदा जनाबे अब्बास ने मेरी मां हो रहे मेरे मालिका दी मां सैयदा कायनात है हजरत अब्बास ने सैयदा ज़हरा पाक दे कदमां मुबारक पीर अली हैदर शाह जी सरकार हाथ बन के अर्ज कर रहे हैं हजरत अब्बास ने मेरी वालिदा हो रहे मेरे मालिका दी मां सैयदा कायनात है हजरात तवज्जो दिया जे हजरत अब्बास ने सैयदा ज़हरा पाक दे कदमां में जड़ी जुत्ती मुबारक है उस जुत्ती मुबारक दी जड़ी तलवा मुबारक है उस तलवे मुबारक दी जड़ी नलैन मुबारक है उस नलैन मुबारक दी जड़ी थल्ली साइड है ओदे नाल लग जान वाली मट्टी बड़ी अफजल है जड़ी थल्ले धूड़ बन के डिग पैंदी है मेरी मां ओदी भी बराबरी नहीं कर सकती क्योंकि वो हसनैन दी मां है ते मेरी मां ने आखिया वे पुत्र अब्बास मैनू जो लब्बे तेरे ज़हरा तो लब्बे जे तू भी कुछ लेना तेरे ज़हरा
تے آ جا رب عزت بھی دے گا رب عظمت بھی دے گا شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے جناب عباس علمدار میرے نبی دا وفادار حضرات مولا علی دا لال حضرت عباس آمدنے آج جو لبے میں نو ترے زہرہ تو لبے عزت ترے زہرہ تو لبیاں نے شانہ ترے زہرہ تو لبیاں نے شاعر نے خوب عکاسی کر کے آکھی ہے عظمتیں مل گئی ہیں عباس سے پوچھو لوگوں عظمتیں مل گئی ہیں عباس سے پوچھو لوگوں جناب عباس کی میں لبیاں جے آمنے ایمیں لبیاں نے میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ ہوں بتانا لوگوں تسی بھی سارے جہاں تو میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ ہوں بتانا لوگوں چلو آؤ ذرا اتھی اپنی گل کر لئیے سید بیٹھے نے منظوری لے لئیے انہاں دی نظر وچ آ گئے دنیا قبر حشر پار سنو ذرا اپنی گل اس انداز وچ کر لینے گھر کوئی پوچھے پتا سنی تیرا تعارف کیا ہے گھر کوئی پوچھے پتا سنی تیرا تعارف کیا ہے اے کوئی تعارف ہے میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ او تواڈے وچوں جڑا پکا گدا ہے او بولے جھوٹ کوئی بندہ نہ بولے ایک گل خالص لوکاں دی ہو رہی ہے دیوانیاں دی ہو رہی ہے گداہی کرن والیاں دی ہو رہی ہے تے میرے نال او شخص بولے جڑا اس در دا پکا گدا ہے در زہرہ دا گدا ہے در حسینیاں دا گدا ہے او ذرا بولے میں پہلا شعر میں پڑھنے تے دوجا شعر تساں ساریاں کھڑیاں ہو گئے پیراں دے قدماں وچ سب نے کھڑیاں ہو گئے جویں لبیک حاضری لوائی دی ہے انج اپنی حاضری کھڑیاں ہو کے لوانی ہے پہلا شعر میں پڑھنا ہے اگلا شعر تساں کھڑیاں ہو کے پڑھنا ہے گھر کوئی پہنچے پتا سنی تیرا تعارف کیا ہے اے کوئی تعارف ہے میں گدا ہے در زہرہ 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 ہوں بتانا لوگوں اچھا کہہ لو میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ ہوں بتانا لوگوں گونج میں جائے میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ ہوں بتانا لوگوں عظمتیں مہر سے کر رہے ہیں ہوں جڑا جملہ میں پیر سید علی حیدر شاہ جی حضرت قبلہ پیر سید امام حیدر شاہ جی تو اٹھی چولی جی رکھنا چاہنا حضرات توجہ دیا مرنا تے میں ہے تو سیرے پہ جان لو کہ رسول اللہ دے سامنے بس اینی گل کہہ دیا جے شاہ جی نانا جی او حمید چشتی کھلوتا ہے او کاشف گولڑوی او اختر او جمیل او شہادت خان او فلاں بن فلاں اینا دا دنیا دے دعویٰ سی حضور پوچھن علی حیدر شاہ جی اینا دا کی دعویٰ سی امام حیدر شاہ جی کی دعویٰ سی تے تسی شاہ جی حضور دے سامنے صرف اینا کہہ دیا جے ایک کہتے سن میں گدا ہے در زہرہ میں گدا ہے در زہرہ ہوں بتانا توجہ دیا جے کربلا
کربلا دی زمین تب تو آیا ریگستان بس توجہ دیا جائے 4-5 منٹ میرے وال ویکھیا جائے کربلا دی زمین تب تو ہویا ریگستان کل کنبہ قبیلہ قربان میرے امام علی مقام بھی اپنی جان دی بازی راہ خدا کر چکے ہیں اسلام کو اپنی جان نچھاور کر چکے ہیں یزیدیاں جشن منایا جشن منا کے یزیدی سو گئے سارے سونگے پر حسین دی بہن زینب نہیں سنے سارے سونگے پر حسین دی ازواج نہیں سنے سارے سونگے پر میرے امام دا شہزادہ زین العابدین نہیں سنتا پچھلی رات کا ویلا ہویا سیدہ زینب نے آکھیا اے عابد جی پھو جان فرمایا ذرا باہر نکل ویکھ کوئی یزیدی دل دا جاگدا تے نہیں پیا پھو جان کی کرنا ہے پترا میں ویر دے لاشے تے جانا ہے ایک دو گلاں ویر نال کرنیاں نے حضرت بیمار عابد باہر آئے دائیں میں ویکھ کے اندر چلے گئے پھو کوئی یزیدی دل دا نہیں پیا جاگدا رات دی طریقی دے اندر جناب سجدہ زینب نے چادر اوڑی ہے میدان کربلا چاہیاں نے اگے لاشاں دے ڈھیر لگے ہوئے نے اوے ویر دا لاشا لبدیاں ایک لاشا نظر آیا ہے جدہ تر موجود ہے سر کوئی نہیں اوے جدو ویکھیا تے مولا حسین دا لاشا ہے مدینے والمو کر کے آندیاں نے اے نانا جی ذرا حسین دی خبر لیا آجے جی دی گردن نو تسی بار بار پہ چوم دے سو او حسین کربلا جی شہید ہو گیا ہے سیدہ زینب برہا دے سینے دے ہاتھ رکھنا چاندیاں نے اتے نیزے دے تیر پہ وصلے نہیں ایک نیزہ تیر بار کر دیاں برہا دے قدمہ وال گئیاں نے قدمہ میں ایک سر پہ نال چھوٹا جی اتھر موجود ہے جناب سیدہ زینب نے ویکھیا او ننی جی سکینہ 4-5 سال دی عمر دی بچڑی اے اپنے بابے حسین دے پیرانو سرحانہ بنا کے ستی ہوئی ہے اور سجدہ زینب نے اٹھایا جولی وچ لہ لیا پیار فرما کے جگا رہی آنے نی سکینہ جاگ جدو ہوش آیا نی سکینہ تو دے خیمے چ بھی ہوش پیس ہیں ہاں پپھو لیکن جدو منو ہوش آیا میں خیمے چ بابے نو لب دی رہی میں سینے دے سر رکھ کے سونا چاندی سا منو خیمے چ بابا نظر نہیں آیا میں کربلا چ نکل آئیاں اے پپھو ویکھ منو بابے دا لاشا لبی ہے اتے سر نال کوئی نہیں پپھو ادرا دس میری ابو دا سر کتھے میں پپھو میں بابے دیا ظلمہ سوارنا چاہنیا اے پپھو میرے ابو دا سر اوے دنیا والے ہو اور سیدہ زینب پیار میاں کر دیا نے دلاسا دے رہی نے اوے لوگو حضرت سیدہ زینب سلام اللہ علیہ خان دیا نے نی سکینہ چل خیمے چلیے اچھل کے گود وچوں باہر آ گئی ہے ہاتھ جوڑ کی آندی ہے نی پپھو ایک گل مننے دے قیامت تک تیرا احسان یاد رکھاں گی اوے میری گفتگو ہوئے تھے میں سمیٹ دین لگا اوے گھر دا دکھ گھر والا بہتر جان لے اوے سید بیٹھے دے اینا نو پچھو جدو محرمہ دا چند چڑھ دے اوے کی بیت دیجے اوے لوگوں سجدہ سکینہ ہاتھ جوڑ کے آندی ہے نی پپھو اجازت دے میں رات یا 2 کڑیاں رہ گئیاں نے نی میں اپنے ابو دے پیرانو سرحانہ بنا کے سو لما پتہ نہیں کل منو میری ابو دا وجود بھی لبے کے نہ لبے اوے دیاں والے ہو ذرا غوری کری آجے اوے ماں پہ بیمار ہون دیاں آگے پیر چم دیا نے او دعا کر دیا نے آدھیا نے اللہ میری ابو دی آئی میرے دیا جائے اوے لوگوں پیو مر جان پتر جائدادہ دے وارث بن جاندے نے مکانہ دے وارث بن جاندے نے اوے پلاٹا دے وارث پیو مر جائے پتر بن جاندے نے اوے ایک دھیے او پیو مر جائے دیا ماپیاں دے لاشیاں دیا وارث ہو گئے
اے بڑی درد بری داستان ہے، میرے پاس کوئی بات نہیں انہوں میں اپنے لفظاں دی صورت میں اتار سکا۔ واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا۔ واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ اللہ تعالیٰ میری خوبصورت اور تھوڑی بھی یہی دل دی کیفیت ہے کیڑی کہ تیرے در دی خواجہ منگتی صدی ماں، تیرے در دی خواجہ منگتی صدی ماں، تیرے در دی خواجہ منگتی صدی ماں، تیرے نال جینا تیرے نال مرنا، تیرے نال جینا تیرے نال مرنا، چھوڑی نہ سانو وقت اخیرے میرا جو پیرے خواجہ منیرے میرا جو پیرے۔ مولا حسین کی بارگاہ حاضری کے اختتام بولو سبحان اللہ۔ ہاں وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، ارے بہتر ہے وہ کہ جس میں کھویا نہیں حسین۔ کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک، اور مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، ارے جتنے بھی درد آئے رویا نہیں حسین۔ ترجمہ مقطع پیش کرنے لگا کہ حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، جس کو لہو سے اپنے دھویا نہیں حسین، حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، جس کو لہو سے اپنے دھویا نہیں حسین۔ دار بھی نہیں
जे तू विके आयशक बाजार भी नहीं जे तू चढ़िया उते दार भी नहीं एडा सस्ता सौदा प्यार भी नहीं एडा सस्ता सौदा प्यार भी नहीं एडा सौखा लभदा यार भी नहीं एडा सस्ता सौदा प्यार भी नहीं एडा सस्ता सौदा प्यार भी नहीं प्यार एडा सस्ता सौदा प्यार भी नहीं एडा सौखा लभदा यार भी नहीं पूछ बिलाल हबशी को पूछ सस्ता सौदा प्यार भी नहीं एडा सौखा लभदा यार भी नहीं नाले जान प्यारी तैनू नाले जान प्यारी नाले लभना कुर्ब सजन दा नाले जान प्यारी तैनू नाले लभना कुर्ब सजन दा नाले मिठी नींदर सोवें अते चाह दीदार करन दा नाले आका दी खिदमत वल्लो जी तू चुरावे सोने दी खिदमत वल्लो जी तू चुरावे अते चाह मखदूम बनन दा नाले सोने दी खिदमत वल्लो जी तू चुरावे अते चाह मखदूम बनन दा आज़म जिस राह विच पैणा पहलू कर ले फिक्र कफन दा पहलू कर ले फिक्र कफन दा क्योंकि एडा सस्ता सौदा प्यार भी नहीं एडा सौखा लभदा यार भी नहीं एडा उस नगरी नो कोहे तूरा को जिदे विच सजना दा फेरा उस नगरी कोहे तू राखो
جس دل وچ یار دا ڈیرا اصل دے وچ بڑا طویل ٹاپک ہے مگر میں بہت مختصر جہا کر کے پیش کراں گا ابتدا یہ ہے کہ دو حرفوں سے بن جاتا ہے دل ابتدا یہ ہے کہ دو حرفوں سے بن جاتا ہے سدید بنا تھو جامنا نہیں تو ساسان مکھ وکراونا نہیں تے سدید بنا تھو جامنا نہیں کیونکہ اسا مڑ مڑ جنگ تے آمنا نہیں اسا مڑ مڑ جنگ تے آمنا نہیں ساڈا جھوگیاں والا پھیرا زندگی کی اداس راہوں میں ایک دیا ابھی ٹمٹماتا ہے اے تمنا تو ہی مختصر ہو جا شام ڈھل چکی ہے اب کون آتا ہے تو ساسان مکھ شب غم کی سحر نہیں ہوتی ہو بھی جائے تو میرے گھر نہیں ہوتی اے زندگی تو ہی مختصر ہو جا شب غم مختصر نہیں ہوتی تو ساسان مکھ وکھلا لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما أنتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى
هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وقال الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف آواز بلند اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجنا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ایک مرتبہ سورہ الفاتحہ شریف یعنی الحمد شریف 3 مرتبہ سورہ اخلاص اول آخر درود شریف پڑھ کے حضور قبلہ پیر صاحب مل کر دو انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں ہون آخری صدارتی خطبہ میرے مربی محسن حضور غریب نواز سجادہ نشین دربار عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری واسطانہ عالیہ حضور شریف پیر طریقت حضرت قبلہ صاحبزادہ پیر سید علی حیدر شاہ صاحب بخاری دائم الحضوری قصوری آپ دے چھوٹے بھائی حضور صاحبزادہ پیر سید امام حیدر شاہ صاحب بخاری دامت اقبالہ میں آپ دی بارگاہ چے حضور قبلہ پیر سید علی حیدر شاہ صاحب دی بارگاہ گزارش کرنا کہ آپ اپنے صدارتی خطبے نال ساڑھے دیرہ میں مستفیض فرمان زوردار نعرے نال مرشد کریم دا استقبال کرنا ہے یہ نعرہ اللہ دی بارگاہ جاوے نعرہ رسالت سرکار دی بارگاہ جاوے نعرہ حیدری درود شریف جاوے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد جار یار حاجی خواجہ قطب فرید آستانہ عالیہ حضور خواجہ دائم الحضوری قصوری آستانہ عالیہ دھولر شریف میرے دوست کھڑے نے جب تک سورج چاند رہے گا ابو الفیض جب تک سورج چاند رہے گا ابو الفیض جڑے دوست کھڑے نے حضور پیر صاحب خطبہ ارشاد فرماؤ نے دوست بیٹھ جاؤ خطبہ چند کلمات ہیں یہ کلمات دل چترن گے تسی سماعت فرماؤ بہ جانے سر جی بہ جانے
دروشی باواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور من نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ احباب، سب تو پہلے حضرت خواجہ دائم الحضوری قصوری رحمۃ اللہ علیہ آپ دا اور حضرت ابو الصمد پیر روشن ضمیر سید شبیر احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ آپ دا ایک ادنا جہا غلام ہون دی حیثیت دے نال میری طرفوں اور میرے چھوٹے بھائی دی طرفوں تمام پیر بھائیاں نو السلام علیکم ورحمۃ اللہ۔ احباب، میں کوئی مقرر تا نہیں ہاں اور نہ میں کوئی آوازاں والا نعت خان ہاں۔ غلام فرید صاحب نے بڑا ہی خوبصورت ساڑے دلاں نو حضور دی محبت دے نال روشن کیتا ہے، اللہ انہاں نو مزید برکتاں عطا فرمائے۔ بیلیو، حضور دی محبت ہی سب کچھ ہے، حضور دی محبت نہیں تے کچھ بھی نہیں۔ حضور ابو الفیض سید محمد منیر احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ آپ دا بھی ای سی کہ آپ حضور دی محبت دستے سن، حضور دے نال پیار کرنا دستے سن۔ آپ دا جدو نبی پاک دا دیدار اور آپ نو جدو دیدار ہویا حضور سید ابو الفیض سید محمد منیر احمد شاہ صاحب نو، تے اے سب بیلی اس بات دے گواہ نے۔ آپ روات وچ سن ساڑے پیر بھائی نے تے اتھے تشریف فرما سن، تے آپ نو جدو حضور دا دیدار ہویا تے آپ ساڑے ضیافت صاحب جنہ دے گھر ابو جی دنوں دیدار ہویا تے آپ فرمان لگے ضیافت میاں تینوں پتہ ہے کہ اج تمام ملائکہ دیاں نظرہ تیرے گھر تے ٹکیاں ہوئی ہیں، اج حضور تیرے گھر آگئے، حضور آگئے اور رب دی خدائی تیرے گھر آگئی۔ احباب، اتنا محبت اور اتنا پیار جڑا ہے اے حضور دا صدقہ ہی سب کچھ ہے۔ ساڑیاں اس طرح ہیں تے حضور دا صدقہ، ساڑیاں تسی ساڑا ادب کر دے ہو تے اسی خون رسول آئیں، اس وجہ تو تسی ساڑا ادب کر دے ہو۔ اللہ توانو سب نو سلامت رکھے۔ بیلیو، حضور دی محبت اپنے دل دے وچ سنبھالو اور اس نو برقرار کر لو اور اس دے اوتے جڑا ہے نا دل دے وچ سما کے اس دے اوتے تالا لا لو حضور دی محبت دا۔ جدو تکر سونی دی محبت رکھ سی تواڈا دل بھی روشن راسی، تواڈا چہرہ بھی روشن راسی۔ اللہ حضور دا صدقہ سانو غلامی رسول عطا فرمائے۔ بیلیو، اسی تواڈی آؤ بھگت نہیں کر سکے، تسی اتنی دوروں تشریف لے کے آئے، پورے پاکستان تو پیر بھائی آئے۔ بیلیو، اللہ توانو سب نو سلامت رکھے اور اسی دو میں بھائی تواڈے شکر گزار آئیں کہ تسی سب تشریف لے کے آئے۔ بیلیو، تسی سب ساڑی سر دا تاج ہو اور اسی تواڈے نال محبت کرنے ہاں، تسی ساڑے نال محبت کرتے ہو۔ ابو جی فرماندے آنو پیر ہی پیر نہیں کہ جنہوں مرید دا پتہ ہی نہ ہوئے۔ احباب، او پیر پیر ہے کہ جنہوں پتہ ہوئے۔ ہمایوں صاحب تشریف فرمان آن تے ایک گل سنا رہے آن کہ حضور غوث العظم رحمت اللہ علیہ اس زمن دے وچ گل آ گئی۔ حضور غوث العظم فرمایا کہ میں اپنے مرید نو انج ویکھنا جویں رائی دا دانا تلی اتے رکھ کے میں اپنے مریداں نو انج کر کے ویکھنا۔ چند ہی 13 تو قصور شریف تو ہمایوں صاحب جان لگے تے آپ نے اجازت دے دیتی ابو جی نے، تے آپ کلر کہار تو جدو چڑھے نہ جی تے سارے ڈرائیور بھی سون گیا، ہمایوں صاحب بھی سون گئے، پچھے 3 بندے وہ بھی سون گئے۔ ابو جی دا فون آیا، ہمایوں صاحب نو کہندے ہیں ہمایوں صاحب پہلے ڈرائیور نو نہ جگاوے پہلے سٹیرنگ نپو، اور اس کے بعد جڑا ہے ڈرائیور نو اٹھا کے اور تسی سارے ہی سون گئے ہو۔ ہمایوں صاحب کہندے میں پیچھے ویکھیا تے وہ سارے ہی ستے ہوئے سن۔ جی آپ نے فرمایا کہ رک کے سائیڈ تے گڈی لا دیو تے سکون نال ڈرائیور نو سوا کے اس بعد تھوڑی دیر بعد جوے آئے۔ بیلیو، اگر غوث پاک دے پتر دیئے شان ہے اپنے مریداں نو جاندیاں گھر تکر نگاہ وچ رکھے،
کہ میرے غوث اعظم دی شان کی ہو سی، میرے حضور مولا مشکل کشا دی شان کی ہو سی، چون یارہ دی شان کی ہو سی، حضور نبی پاک دی شان کی ہو سی۔ بیلیو او پیر نہیں ہے جیڑا آیاں دی نظر جیب دے اتے نظر رکھے، او پیر ہے جیڑا ونڈ کے اپنے مریداں نو دعا دے کے کرے۔ اپنے آپ کو تسی خواجہ شبیر دے غلام ہو، تسی پیر منیر دے غلام ہو۔ حضور سید منیر احمد شاہ نے بھی ونڈے ہے تے پیر شبیر نے بھی ونڈے ہے، حضور دائم الحضوری نے بھی ونڈے ہے۔ تسی سب اپنے آپ نو ویکھیا کرو کہ تسی کیڑے پیراں دے مرید ہو۔ ابو جی فرماندے ہیں کہ ساڈا مرید ہووے مشکل دے وچ تے سانو صد مارے تے اسی پہنچیے نا تے اسی پیر ہی نہیں۔ ایک شان دے مالک ہومن تے عاجزی ایسی ہووے، انکساری ایسی ہووے کہ کوئی آپ دی منقبت پڑھے تے آپ کہن نام میاں میری نہ منقبت پڑھ، سونے دی منقبت اور سونے دی نعت پڑھ، سونے دیاں شانہ بیان کر۔ بیلیو اس چیز نو ویکھو تسی، اللہ حضور دا صدقہ ساڈا سب دا مل بیٹھنا اپنی پاک بارگاہ قبول و منظور فرمائے۔ اور بیلیو اے محبت دے رشتے نے، پیار دے رشتے نے، نفرتاں دے وچ کچھ بھی نہیں رکھیا۔ تسی سب احباب سب نو پیار دیتا کرو۔ میں کئیاں پیر بھائیاں نو ویکھنا کہ انہاں دے پیر بھائی تھوڑا جہا انہاں نال گل کر لون تے رس جاندے لڑ پیندے تانوں پتہ نہیں تسی مرید کیڑے پیر دے ہو۔ جیڑا پیر محبت دا پیکر سی، حضرت میں پیر نصیر الدین صاحب رحمت اللہ علیہ پاک پتن شریف گئے نا تے سارے احباب بیٹھے نے تے ابو جی دیوان موجود صاحب نانا جی نے جدو بہشتی دروازہ کھولیا تے کھول کے تے آپ ابو جی دا معمول ہوندہ ہی چپ کر کے آپ بابا صاحب ابو جی کہندے ہوندے اسی دو درباراں تے پیر نہیں، ایک حضور داتا صاحب تے دوسرے حضور بابا صاحب۔ اسی ہوتے فقیر آئے تے اسی بھیک لین جانے ہیں اور ساڑھے مرید بھی منگتے بن کے گئے کرو۔ ابو جی ہوتے تشریف لے کے تے اپنے پیر تے ایڈا مٹھا سی اور اتنا پیار دا پیکر سی۔ ابو جی باہر جان لگے تے دیوان موجود صاحب نے فرمایا جڑے سجادہ نشین نے حضور بابا صاحب دے انہوں نے کیا پیر منیر احمد شاہ صاحب نے بلا کے لیا۔ ابو جی تشریف لے کے آئے تے کہن لگے کہ بھاویں تسی ساڑھے داماد ہو، بھاویں تسی ساڑھے داماد ہو، اج دعا تسی منگو گے۔ ابو جی کیا نہیں دیوان صاحب تساں دعا منگنی ہے۔ کہندے ابو جی نے دعا منگ دیتی۔ باہر نکلن لگے تے پیر نصیر الدین صاحب نے ابو جی دا ہاتھ پھڑیا تے کہن لگے کہ پیر صاحب تھوڑے 5 منٹ مل سکتے ہیں؟ آپ نے فرمایا جی بالکل مل سکتے ہیں۔ آپ اولیاء مسجد دے وچ بہ گئے، 5 منٹ بیٹھے سن، 5 منٹ بیٹھے سن۔ پیر نصیر الدین صاحب بھی ٹائم بھول گئے تے ابو جی بھی ٹائم بھول گئے۔ آپ لگاتار 2.5 گھنٹے آپ اس اولیاء مسجد دے وچ بہ کے پیر نصیر الدین دے نال گفتگو کر رہے ہیں اور پیر نصیر الدین صاحب بھی مسکرا کے گفتگو کر رہے ہیں۔ ساڈے پیر دے وچ ایسے گیٹس ہان کے ایڈے وڈے پیر نو بھی اپنیاں گلاں دے وچ مو لیندے ہیں۔ اے اللہ دے ولی دی شان ہے، اے اللہ دے ولی دا مقام ہے۔ ہر ابو جی کی کہندے ہیں کی فرماندے ہیں، چنگے نو تا ہر کوئی گل نہ لا لیندا ہے، گندے نو لاوے تا پھر مننے۔ اے شان ہے اللہ دے ولیاں دی، حضور دی بھی یہ سنت ہے، ماڑیاں نال پیار کرنا، محبت کرنا، پیار کرنا۔ بیلیو تسی سب میں دیکھنا کہ تسی توانو کوئی پیر بھائی کہہ دے نا تھوڑا سیڈ تے ہو تو تسی لڑن لگ جاندے ہو۔ تسی کیوں لڑ دے ہو؟ تسی ویکھو تو صحیح تسی مرید کنا پیراں دے ہو۔ تسی کوشش اج تو بعد ایک کرنی ہے کہ اپنے آپ دے اپنے وچ جڑی عاجزی لے کے آنی ہے، انکساری لے کے آنی ہے اور سب نو پیار نال بلانا ہے۔ ابو جی فرماندے ہیں محبت دی کھٹی چھری ہوے تے وہ چل جاندی ہے جی۔ اللہ حضور دا صدقہ سانو منن دی توفیق دے دے اور غلامی مصطفیٰ عطا فرمائے۔ بیلیو ایک واری الحم شریف 3 واری پور شریف اول آخر درود پاک پڑھ کے میرے مل کر دیو تے صرف ایتھے ہی بیٹھے رہنا ہے 5 منٹ واسطے، صرف 5 منٹ واسطے۔ اے ٹائم میں تواڈے کول لے رہا ہوں۔ بانگا میاں ذرا 2 شعر سانو سنانی نا، وہ بھی خواجہ صاحب کی دعا ہے۔ صرف ایتھے بیٹھے رہنا ہے، اور کچھ نہیں۔
ہوا حساب کتاب اسی کر لے سکتے سبحان اللہ سبحان اللہ میرے پیر بھائی بہت بہت درود پڑھو کوئی زبان خاموش نہ رہے یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ اور تسی رل سناؤ نعرہ علیدہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ اور تسی رل سناؤ نعرہ علیدہ پڑھدا قصیدہ کامل گور شعر نماز آدھی اوٹے تو مغرور وطن ہے ہو کے مسلمہ تو مجبور وطن ہے بکس علی بکس علی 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 بکس علی تجھے دل چ رکھے نہ تھے تو شاد شارت چھپو دور وطن ہے پڑھدا قصیدہ حق دے ولیدہ ادفر سناؤ نعرہ علیدہ پڑھدا قصیدہ کامل گور شعر ایک خاص بال ایک عام بال ایک خاص بال ایک عام بال جڑا خاص بال زارا دلال نیزے ایک عام بال ایک خاص بال جڑا خاص بال او منیرن دلال جڑا خاص بال او زارا دلال نیزے تے چڑھ کے قرآن سنایا اور دسیا زمانے نو دین نبی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا اور تسی رل سناؤ نعرہ علی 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 پڑھدا قصیدہ حق دے ولیدہ تسی رل سناؤ نعرہ علیدہ پڑھدا قصیدہ سرکار نے دو شعر کھڑے دو آج شعر پڑھ آخری میرا شعر جھکے ہم در پہ سبحان اللہ میرے بھی بھائی میں دام کیتا میں تا گھنٹہ ہی نہیں ہرانا رہا جھکے ہم در تے بن کے سوالی عزت ملی ہے جگ تو نرالی اے لوگ میں نو آدھے کلندر سگہاں مگر میں او سگہاں مگر مگر میں ہوئل دی گلی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا کوئی کلیاں چین دیا تیری ساس کون کرے او میرے پیر حسین دیا ریسا کون کرے او میرے پیر حسین دیا اللہم
صل علی سیدنا و مولانا محمد وطرته بعدد کل معاد ملت ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا مولا کریم، آقا کریم سرور کائنات صلی اللہ علیہ وسلم کا صدقہ جو بھی صحیح کلام پڑھ کے میرے مل کیتا گیا عزت ثواب، محفل پاک ہوئی عزت ثواب، ختم شریف پڑھے گیا عزت ثواب۔ یا مولا کریم جو بھی صحیح کلام پڑھ کے میرے مل کیتا گیا عزت ثواب، یا مولا کریم اپنی پاک بارگاہ قبول و منظور فرما۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ توفتاً ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ آپ دے آباء و اجداد، والدین کریمین، ازواج مطہرات، اولاد پاک، تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، تابعین، تبع تابعین، حضور غوث العظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ اور خصوصاً جو محرم دے مالک نے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام اور تمام شہدائے کربلا دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ آپ دے صدقے دے نال تمام اولیاء اللہ دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمۃ اللہ علیہ اور تمام خاندان بابا فرید الدین دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ اور خصوصاً حضرت خواجہ دائم الحضوری کسوری رحمۃ اللہ علیہ اور تمام خاندان کسوری دائم الحضوری دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ خصوصاً نبی پاک دے صدقے دے نال حضور دی نالے نے پاک دا صدقہ ابو الصمد کی روشن ضمیر سید شبیر احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ، پیر و مرشد ابو الفیض سید محمد منیر احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ ابو الطاہر سید محمد مشتاق احمد شاہ صاحب، ابو الفضل حاجی پیر صاحب رحمۃ اللہ علیہ دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ دادی اماں جی، پھپھو جی، نانا ابو نانی اماں جی دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ حاضرین مجلس جو بھی قریبی چھوٹے بڑے وفات پا چکے ہیں، انہاں دیاں روحاں نوں سال ثواب کرنے ہیں، قبول و منظور فرما۔ یا مولا کریم حضور دے صدقے دے نال خصوصاً بالخصوص کل ساڑے خلیفہ قاری محمد الیاس صاحب للیانی مصطفیٰ باتو، انہاں دی اہلیہ فوت ہو گئی، انہاں دی روح نوں سال ثواب کرنے ہیں۔ ساڑا فقیر حسین جھوک دیتے تھے، اس دی والدہ فوت ہو گئے، انہاں دی روح نوں سال ثواب کرنے ہیں۔ اور جو بھی وابستگان آستانہ علیہ خواجہ دائم الحضوری کسوری، وابستگان آستانہ علیہ دولر شریف، جو بھی اس دنیا تو چلا گیا ہے، یا مولا کریم سب دیاں روحاں دی روح سال ثواب، حضور دی غلامی نصیب فرما، حضور دی شریعت مطہرہ روتے عمل پیرا ہون دی توفیق عطا فرما۔ یا مولا کریم جس جگہ تو بھی پیر بھائی آئے نے، یا مولا کریم سب دی حاضرین قبول و منظور فرما۔ خصوصاً سیدہ پاک دا صدقہ تمام بیبیاں بہناں نوں خیر کر دے، تمام بیبیاں بہناں دیاں جو آسا مراداں نے سب پوریاں فرما۔ یا مولا کریم اسی گندے ہاں بھیڑے ہاں جیو جیویاں، حضور دے صدقے دے نال ساڑا خاتمہ بھی ایمان تے فرما دے، آخری ساں عمرن تے نبی پاک دا دیدار نصیب فرمائے۔ یا اللہ جو حاجات لے کے آئے ان سب پوریاں فرما دے، ساڑے سب پیاریاں نوں خیر، ساڑے سب مریداں نوں خیر، ساڑا ماڑے تو ماڑا بھی مرید ہے، یا مولا کریم سب دی حاضری نوں قبول فرما، سب دی حاجات نوں پورا فرما۔ یا مولا کریم کرم نوازیاں فرما، یا مولا کریم سب دی حاضری نوں قبول فرما۔ یا اللہ نبی پاک دے در دی حاضری نصیب فرما، اپنا گھر دیکھنا نصیب فرما، سب دی حاجات کو پورا فرما۔ یا اللہ پاک کرم نوازیاں فرما۔ خدایا بحق بنی فاطمہ کہ برقوال ایماں کنی خاتمہ، اگر دعوتن رد کنی بر قبول، منو دست دامان آل رسول۔ میری سرکار میری جان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے والے، سگے طیبہ مجھے سب کہہ کے پکاریں بیدم، یہی رکھیں میری پہچان مدینے والے۔ یا الہی فضل تیرا ہر گھڑی درکار ہے، سب بڑے درباروں میں تیرا بڑا دربار ہے۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ۔ کسوری راہ حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن، شفاعت یا رسول اللہ۔ یا صدیق یا عمر یا عثمان یا حیدر،
دفع کن رنج و غم یا شبیر یا شبر پڑا ہوں در پہ تیرے مثل کاہ یا زہرا ملے فقیر کو خیرات جاہ یا زہرا نہ بھیج آج مجھے اپنے در سے تو خالی تیرے بابا ہیں شاہوں کے شاہ یا زہرا تیرے بابا ہیں شاہوں کے شاہ یا زہرا الہی خیر گردانی بحق شاہ جیلانی یا الہی میری یہ سب دعائیں قبول ہوں صدقہ پیر شبیر منیر دائم الحضوری میرے پیر وصلی اللہ تعالی علیہ خیر خلق محمد والی اجمعین برحمتک یا رحمت تو ان سب نو ابو جی دا